اصلی توں تاں نظر ہی نہیں آندا پیا وچ۔ نظر ہی نہیں آندا پیا تاں اوہدے وچ تاں۔ مزہ آندا پیا پانی لان دا فیر؟ ہیں؟ مزہ آندا پیا پانی لان دا؟ بیٹھا ہی آں، توں کرن کی ڈیا ہور ایتھے؟ ہیں؟ ٹھنڈ لگدی اے؟ اک وار پانی چ وڑ کے آ نا باہر، فیر پتہ لگے گا۔ رات دے نا 2 وجے ہوئے، اسدی تے میں آئے ہوئے مربعے پانی لان واسطے۔ دھند وی اج ہی پئی اے ساڈے کول تے چنگی واہوا پے گئی اے، کوئی چیز نظر ہی نہیں آندی پئی ہیگی۔ موڑ دے۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ پانی لا کے اسیں گھر آ گئے آں۔ موسم تے گیا کھل، سورج نکلیا آ، پر ساڈی سردی نہیں اتردی پئی ہیگی اجے۔ چاہ پی کے آیا ہن، ناشتہ بندا فیر ناشتہ کردے آں۔ اوہ اسدی وی باہر آیا کھڑا گھروں۔ جے تسیں ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈی آن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ اسدی سنا، مزہ آیا وا پانی لاون دا؟ ہیں؟ کوئی نہیں آیا؟ لیڈ دے دواں مستری نوں؟ لیڈ دے دواں مستری نوں؟ ہتھوڑی میری اوہدے کول ہونی ہتھوڑی۔ راجو، چاہ چیک کراؤ یار، صحیح بنا دیو کہ نہیں؟ ہے نہیں ہور؟ پیو، پیو سر، پیو۔ ہور ہے نہیں؟ چاہ بڑی پی لے توں، ٹینشن نہیں۔ چلو ددھ کردے آں۔ ایہہ ہوئی ددھ چیک کرن واسطے تاں چاہ پین لگا واں۔ تھوڑا پانی پا کے بھیجیا کر۔ پانی پا کے بھیجیا کریے۔ پانی پانا پیندا تہانوں؟ ددھ پتی دینا۔ سانوں پانی پانا۔ ایہہ ددھ پتی نہیں پیندے، پانی پتی پیندے۔ اچھا۔ اوہ ہر کسے نوں کہوے، "آ ددھ پتی آ، ددھ پتی، ددھ پتی۔" میں کول ہوندا، میں چاہ لینا اے نا، میں کہیا، "یار، پانی پتی دے چھ کپ دے دے۔" اچھا۔ اوہ میرے منہ ول ویکھن لگ گیا۔ شاپر ہور کونی گا؟ شاپر تینوں میں سارے شاپر ہی لے گیا۔ چل۔ اوہ کپڑے نال صاف کر لا اودھروں۔ اوہ صاف نال کر لا صاف یار۔ بیگ چ پا لے ایہناں نوں، بیگ چ پا لا۔ بوتلاں؟ ہاں۔ نہیں، ایہناں اوہ پانی چھڈنا فیر۔ نہیں چھڈدی۔ برف ہلے۔ کچھ نہیں کردیاں۔ صفدر چلا وا اسلام آباد تے صفدر نوں میں گڈی چڑھان چلاں۔ صفدر، اگے کدی گیا اسلام آباد اوئے؟ پہلی واری بھائی۔ پہلی وار چلاں؟ چلو، اللہ خیر کرے۔ اب ددھ دیاں دو بوتلاں دتیاں ایہنوں، اوتھے ماموں رہندے میرے تے اوہناں نوں دینیاں ایہہ۔ اگے بیگ تے روڑدا پھردا سی کپڑیاں نال تاں۔ Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna wait. Safdar, گڈی آ گئی آ، بیٹھ۔ صفدر اسلام آباد اپنا چیک اپ کران چلا وا۔ باقی ڈیٹیل جیہڑی نا واپس جدوں آئے گا نا، تہانوں فیر دساں گے، نالے کوئی رپورٹ شپورٹ جیہڑی ہوئے گی تہاڈی ایہدی، اوہ وی تہانوں دکھاواں گے۔ جتی لینی آ؟ اچھا، آ جا۔ موٹر سائیکل والے مستری کول آئے بیٹھے اسیں، موٹر سائیکل دا کوئی کم کرانا وا۔ نپی ہن، چلیاں آپ ہی ہن۔ کرتا نا موٹر سائیکل، شہر آیا اج، ہے نا؟ ہاں، ایہہ توں آیا تاں خراب ہویا موٹر سائیکل۔ توں خراب کیتا وا۔ تہاڈی گریس تھلے ڈگ گئی اے۔ مزہ آندا پیا شہر آ کے؟ ہیں؟ آندا پیا مزہ؟ کنا مزہ آندا پیا؟ اینا سارا آندا پیا۔ ایہہ والی محمد، پا کے دیکھ جتی۔ کیہڑیاں؟ تھلے کیہڑیاں؟ آہ؟ آہ؟ نہیں، ایہہ تے بڑیاں۔ جتی کدے سدھی وی پا لیا کر۔ ٹھیک نہیں؟ ہاں۔ ایہہ وڈی اے۔ پر ایہہ لگ نہ جاوے پیر۔ بڑی اے۔ ایہدے چ چھوٹا پیر ہوئے گا شاید۔ ایہدے نال دی آہ ٹنگی، آہ لاہ لو نال آہ وی۔ لاہ لے، نال ہی لاہ لے، نال ہی۔ صحیح اے؟ چل پا لا۔ آہ بھائی تیرے کل۔ ایہہ اسیں جتی سی ایتھے نا۔ اک زنانہ چپل دے دے۔ کسے بندے نوں، ٹھیک آ؟ اک زنانہ دی 9 نمبر۔ اسیں دتیاں سی کسے بندے نوں۔ اچھا۔ اوتھوں لاہوروں لے کے آئے سی۔ اچھا۔ اوہ مال اوہدے جو بچیا جیہڑا سی، اوہ جوڑا سیل کر رہیا، باقی درجناں نال ای کردا پیا۔ میں کہیا تے 1150 روپے لکھے ہوئے آ۔ میں کہیا بھائی لاہ دو، میں تاں۔ اک زنانہ 9 نمبر۔ کنے دی اے؟ ٹھیک اے، پیور والی اے، لے لے، ٹھیک اے۔ سائیکل تے۔ چل بہہ۔ بہہ جا، بہہ چلیے۔ بیٹھ جا، بیٹھ۔ میں کہندا اوتھے بہہ جا، میں آندا پیا واں۔ توں سہی لے لے یار، پچھے پچھے فیر پھردا پیا ہیں۔ صبح اسیں پانی لا کے گئے سی، کھاد نہیں سی پائی، کھاد رکھ گئے سی لاگے ڈیرے تے۔ تے ہن مینوں واپس آندے یاد آ گیا بئی کھاد تے پائی کوئی نہیں سویرے۔ تے ہن اوہ کھاد پاندے آں۔ چڑھ کے بہہ گیا فیر، میں تے کم کرن لگا ہجے۔ آہ کھاد پانی میں ہجے۔ سامنے منڈا کھاد پاندا پیا۔ ایہناں نے وی شامیں کل پانی لایا وا۔ اج کھاد پاندے پئے آ۔ مت مولی کھانی؟ مولی نہیں کھانی؟ شہروں واپس آئے آں نا ہن، چنگی بھلی ٹھنڈ بنی کھڑی آ۔ صفدر اج چیک اپ کران گیا اسلام آباد۔ تقریباً 2 سال تے مینوں ہو گئے ایہدے پچھے لگے نوں بئی توں چیک اپ کسے نا اچھے ڈاکٹر کول کرا لا، ایہہ جاندا ای کوئی نہیں سیگا۔ تقریباً سال کو پہلے ایہنوں میں میانوالی وی لے کے گیا سیگا، اوتھے جے ڈاکٹر نے چیک کیتا سی، اوہنے وی ایہنوں اسلام آباد the recommend کیتا سی بئی توں اسلام آباد جا کے نا اپنا چیک اپ کرا، ایہہ کوئی نہیں گیا۔ 8-10 سال پہلے نا ایہدا کوئی ایکسیڈنٹ ہویا سی، اس توں بعد نا ایہدی جیہڑی سجی سائیڈ آ نا جسم دی، ایہہ ساری نا آہستہ آہستہ نا کمزور ہوئی جاندی سیگی۔ ہن تے بالکل ای کافی مسئلہ بن گیا سیگا۔ ہن گیا تاں ہے، باقی اللہ خیر کرے، دیکھو کی بندا ہن اوہدا۔ دعا تے ایہی آ بئی اللہ بہتر کرے، بئی دوائی وغیرہ نال تھوڑی بہتی نال نا بئی ٹھیک ہو جاوے۔ ایہہ سی ساڈا اج دا ولاگ، تہانوں کداں دا لگیا کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔